اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا تے اوتھے جا کے پینی بڑی مشکل اوتھے جا کے پینی بڑی مشکل اوتھے عملاں دی سخت پرچول ہووے اوتھے کم نہیں آنا سفارشانے سارا کم ہی تکڑی تول ہووے تے سب کچھ سامنے آ جانا جو جو منہوں بولیا بول ہووے تے فرشتیاں او دے کولوں کی پوچھنا خزانہ توحید والا جس دے کول ہووے ذرا کہو سبحان اللہ انہاں سب تو پہلا ٹائم میرے کولوں لے آسی انہاں کیا ترغیب سبحان اللہ ذرا اچھی آواز نہ کہو سبحان اللہ دنیا کائنات اندر بندہ کوئی چیز خریدہ نا تو او دی قیمت لگ دی ہے پیسے لگ دینے قیامت والے دن اگر سانو کسی چیز دی لوڑ پینی ہے تو او دی نیکی لگنی ہے یا میں انج کہاں ایتھے پیسہ چل دا ہے تو اوتھے نیکی چلنی ہے جس طرح بندہ دنیا تے پیسے دی خاطر مارا پھردا ہے نا قیامت والے دن ایک نیکی دی خاطر مارا پھرے گا میں 10-15 منٹ اپنی بات کلیئر کرنی ہے نیکی دی قدر ہمیشہ اپنے دل اندر ایک عہد کر لو چھوٹی نیکی سمجھ کے چھڑنی نہیں تے چھوٹا گناہ سمجھ کے کرنا نہیں بندہ نیکی چھوٹی ہے نا تے شیطان پتہ کی آندا ہے اوے تیری تے بڑی عزت ہے تو علامہ تے تیرے اگے پیچھے بندے پھر دینے چھاڑ چھوٹی جی نیکی ہے تیرا لیول نہیں پروٹوکول بڑا ہے شیطان انسان دے دل اندر نیکی دی قدر کٹا دیندہ ہے اور چھوٹا گناہ سمجھ کے چھڑنا نہیں شیطان دل اندر گل پاندہ ہے کہ بندیا گناہ کر لے چھوٹا جیا کیڑا تو کافر ہو جانا ہے گناہ کر کے تو مسلمان ہی رہنا ہے کیڑا کو جہنم اندر ٹھر جانا ہے حضرات دنیا کائنات اندر اللہ پاک نے سانوں بھیجے ہے اسی نیک عمال کریے اسی نیکیاں کریے شاید کیڑی کل قیامت نو اللہ نو ساڑی ایک نیکی پسند آئے اللہ ساڑی نجات دا ذریعہ بنا دے بے توجہ کرو ذرا اللہ دا قرآن سننا قرآن پاک اندر اللہ نے کی اعلان فرمایا ویکھیا دے آج بندہ نا اینج نیکیاں چل میں کر لوانگا ویکھو ایک نیکی دی قدر میرا ایمان ہے اور میرا یقین ہے سن کے ہر بندہ چھوٹی تو چھوٹی نیکی بھی ہوئے گا کدی بھی نہیں چھڑے گا نیکی دی قدر سنے آدھے اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں نبی پاک دے سینے تے اللہ نے قرآن پاک نو نازل فرمایا توجہ کرنا ذرا سارے نبی پاک دی ذات تے درود پڑھو جناب محمد تھوڑی جواز کھولے آئے صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ذرا عزیزان من آمیر یا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ
ترجمہ سنیا دے سادہ ترجمہ فرمایا 29واں سپارہ سورہ ملک اندر فرمایا تبارک الذی بیدہ الملک با برکت ذات یمین کما با برکت ذات پوری کائنات دا بادشاہ بیدہ الملک او مسلمانوں جیڑا اللہ پوری کائنات دا نظام چلا رہا ہوئے زمینہ دا مالک اللہ ہواواں دا مالک اللہ فضاواں دا مالک میرا اللہ او مسلمانوں یا میں انج کہہ دیواں اللہ چاہے تے ڈاکٹراں دیاں گولیاں دی اندر شفا آ سکدی ہے اللہ چاہے تے ڈاکٹراں دے انجیکشناں دی اندر شفا آ سکدی ہے اون دی وجہ اے وے کہ پوری کائنات دا داتا اللہ میں شروع اندر اللہ دا تعارف انجنا کروا دیواں کہ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جاون تے ہر گردہ چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا نہیں بن سکے گا ایک آنکھ دا ڈیلا جنکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا ادھے اندروں کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا پوری کائنات دا بادشاہ اللہ فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم موت نو بنان والی ذات اللہ دیئے زندگی بنان والی ذات اللہ دیئے او مسلمانوں اللہ نے دنیا تے بھیجیا اے بندہ نیک عمل کرے نا میرے آویرہ نیکیاں کریا کر زندگی دا پتہ کوئی نہیں کدوں دنیا تو ٹر جانا ہے اللہ نو تیری پتہ نہیں کیڑی نیکی پسند آوے اللہ ساڑی نجات دا ذریعہ بنا دیندہ ہے او مسلمانوں میرے آقا فرما دینے جڑا بندہ نیکی کردہ ہے اللہ اس بندے دی عمر دراز کر دیندے نے اللہ اس بندے دی عمر لمبی کر دیندے نے اور جیڑا بندہ نیکی کردہ ہے حضرات چھوٹی نیکی سمجھ کے چھڑنی کوئی نہیں آج شیطان دل دی اندر خیال پاندہ وے اور تیری عزت بڑی ہے نیکی دی قدر کٹا دیندہ ہے اور مسلمانوں اللہ دے ہاں گل بننی ہے تے نیکیاں دے نال بننی ہے اور تے گل بننی ہے جڑے تو نیک عمل کی دینے کیا جی نیکی دی قدر میرا ایمان ہے تساں سننا تے ہر بندہ چھوٹی تو چھوٹی نیکی کرے گا میرے آقا فرما دینے قیامت دا دن ہوئے گا ایک بندہ اجدہ آوے گا اللہ کہن گے بندیا ایک نیکی لیا میں تینوں جنت عطا کر دینا وہاں تے بندہ پتا کیا کہ گا اللہ بس ایک نیکی دی گل ہے حضرات میں اللہ دا واسطہ دے کے کہنا ہے میرے وقت توجہ کریا دے اللہ کہیں گے ایک نیکی لے آیا سمجھ آ رہی کہ نہیں اللہ کہیں گے ایک نیکی لے آیا میں تینوں جنت دے دینا تو پتہ کی آندہ اللہ ایک نیکی اے تے گالی کوئی نہیں جو میں دنیا تے تلق دے سر تے کام کرواندہ آندہ گالی کوئی نہیں آندہ اللہ ایک نیکی اے تے کوئی گالی نہیں توجہ کرنا عزیزان من میرے مسلمان ویرہ توجہ کرنا آخری باتاں اور مسلمانوں اللہ کہن گے بندیا ایک نیکی لایا تے میں تینوں جنت عطا کر دینا وا تے کہندا اللہ نیکی اے تے گالی کوئی نہیں اتھروں چلدا اپنے باپ کو لاوے گا حضرات ایک قصہ کہانی نہیں رب دے قرآن دیاں گلاں نے اپنے ابو کو لائے گا تے آ کے پتہ کی آندا ہے آندا بابا جی
بابا جی ایک نیکی دی لوڑ پہ گئی ہے وہ قیامت دا دن ہوئے گا بندہ اپنے ابے کو لائے گا آندہ ابا جے ایک نیکی دی لوڑ پہ گئی ہے دنیا تے میرے وال کوئی میلی آنکھ کر کے بیندہ ابا تو بدلے لیندہ ابا تیرا پیار بڑا سی آج ایک نیکی دی لوڑ پہ گئی ہے تے باپ پتا کیا دائے او دنیا تے پیار ہے لیکن نیکی لبنی کوئی نہیں اپنی امی کو لا جاندہ ہے آندہ امی جی آج ایک نیکی دی لوڑ پہ گئی ہے اما دنیا تے تیرے پیار دے بڑے چرچے دنیا تے لوگ کیا کر دے سن کہ ماں ورگا پیار کوئی نہیں دیندہ ماں ورگیاں محبتاں کوئی نہیں کردہ اما آج ایک نیکی دی لوڑ پہ گئی ہے تے ماں کہیں دیئے نا پترا او دنیا تے پیار تے محبتاں لیکن نیکی نہیں لبنی بیکھو نیکی دی قدر او مسلمانوں اوہ گلی اندروں ایک بڑا بھی چکنا ایدیاں بھی نیکیاں نے چیڑیاں سیڑیاں چڑھنا میں تے کیا کر اللہ اکبر او مسلمانوں اے بھی نیکیاں نے آج ایک نیکی دی لوڑے تے بندے نو کوئی نیکی نہیں دیندہ اپنے پائیاں کو لائے گا حضرات قرآن دا فیصلہ سنے آدھے فرمایا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ اپنے ماں باپ کو لاوے گا تے قرآن کہندہ کوئی بھی کام نہیں آوے گا اور مسلمانوں ایک نیکی نہیں دیتی تے اللہ دی عدالت اندر آئے گا بیکھی آج انسان آج دا ایک نیکی دی خاطر کی کردائے جدو کسے نیکی نہ دیتی تے اللہ دی عدالت اندر آیا ہے آدھا اللہ سونے آج کوئی بھی کم نہیں آیا جنہ دی خاطر میں دنیا تے رہ کے حرام حلال دی تمید نہیں سی کردہ اللہ آج کوئی کم نہیں آیا اللہ انج کریے ایک سودا کر لئیے بیکھی آج ایک نیکی دی خاطر انسان کی کردہ ہے اللہ کہنے نے کیڑا سودا کرنا ہے آندہ یود المجرم اللہ یفتادی اللہ انج کرنا اللہ میری اولاد نو جہنم اندر سٹ دے اللہ میں نو جنت دے دے حضرات اے قرآن دا فیصلہ ہے آندہ اللہ سونیا جدوں کوئی بھی کام نہیں آیا اللہ میری اولاد نو جہنم اندر سٹ دے یا میں انج کما ایک نیکی دی خاطر بندہ کہے گا اللہ میرے باپ نو جہنم اندر سٹ دے میں نو جنت عطا کر دے اللہ میری ماں نو جہنم اندر سٹ دے اللہ میں نو جنت عطا کر دے اللہ کہنے نے نا بندیا ایتھے باپ کم نہیں آونا ایتھے ماں کم نہیں آونی ایتھے چلنی ایتھے کی ایتھے نیکی چلنی ہے حضرات پھر بندہ پتا کی آندہ ہے آندہ اللہ یا انج کریے نا اللہ جنہ دنیا تے مال کمایا اللہ او تو للہ آج بڑا مان کرنا اپنی دولتا دے آج مان کرنا ہے بینک بیلنس دے او مسلمانوں قیامت والے دن تیرے بینک بیلنس کم نہیں آنے کس گل دا تو بندیا مان کرنا ہے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں اے زندگی لئی تے کئی زور لالا ٹر گئے اس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پہ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے آندہ اللہ ومن فی الارض جميعا ثم يلجي اللہ دنیا تے جنہ مال کمایا اللہ او تو للہ لیکن منو جنت عطا کر دے او مسلمانوں اللہ کہیں دینے ایتھے مال کم نہیں آنا پھر چوتھی گل سنیا دے آخری گل آندہ اللہ سونے آیا انج کرنا
اللہ یا انج کرنا اللہ مینوں دنیا تے بھیج دے اللہ میں مسجد چوں کدی نہیں نکلاں گا اج کسے نو آکھیے نہ آ مسجد اندر اذان ہوئی ہے آندا میرے کپڑے خراب نے او جا گجرانوالا دے قبرستاناں دے اندر او جڑے کئی دے سن میرے کپڑے خراب نے جا قبراں دے زیر ہو گئے نے او جڑے کئی دے سن میں کل نماز پڑھاں گا او جا جا کے قبرستانہ دے اندر ویکھنا آندا اللہ جدو کوئی کام نہ آیا اللہ مینوں دنیا تے بھیج دے کدی مسجد اندروں نہیں نکلاں گا او مسلمانوں رب دے قرآن دی گل ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا اللہ دنیا تے بھیج دے اللہ میں نیکیاں کراں گا او مسلمانوں گل مختصر زندگی دا پتہ کوئی نہیں او نیکیاں کریا کر اج منگن والیاں نو ہزاراں دے دینا میں کدی غریب بھائی دے دروازے تے جا کے نہیں پوچھیا آج ہزاراں دے دینا ہے کدی جا کے غریب پہن دے دروازے تے انہاں نو کدی نہیں پوچھیا او مسلمانوں نیکیاں کریا کر اوے پتہ نہیں کیڑی نیکی اللہ نو پسند آوے اللہ ساڈی نجات دا ذریعہ بنا دے وے میرے آقا فرماندے نے بندہ نیکی اجے کردا نہیں بندہ نیکی نہیں کردا لیکن ذہن اندر نیکی دا خیال لے آندا وے اللہ فرشتیاں نو کہیں دینے اے دین نیکی لکھ دیو اج نیکی کیتی کوئی نہیں اللہ فرشتیاں نو کہیں دینے اے دین نیکی لکھ دیو اور مسلمانوں اگلی گل میری ہے چھوٹا گناہ سمجھ کے کرنا کوئی نہیں اور مسلمانوں میرے آقا فرمان دینے جدو بندہ گناہ کر دائے اللہ او دے دل تے نکتہ لا دین دینے اور پھر گناہ کر دائے اگر توبہ کر لوے تے صاف ہو جان دائے پھر گناہ کر دائے گناہ کر دیا اس بندے دا دل کالا سیاہ ہو جاندا ہے اور جیڑا بندہ گناہ کردا ہے وہ ہے کوئی انج دا بندہ جیڑا آکھے میں کدی گناہ نہیں کیتا او مسلمانوں کئی نوجوان راتاں نو گناہ کر دینے او دن اندر گناہ کر دینے او ہے کوئی انج دا نوجوان او جدی جوانی پاک ہوئے او جدی خلوت تے جلوت پاک ہوئے او لبیڑی پھرنیاں جوانیاں او سکول دے ٹائم یاد نے لیکن مسجد دی عشاء دا ٹائم یاد کوئی نہیں او کڑیاں دے نمبر یاد کرنا میں لیکن تینوں قرآن دیاں دو ایتاں یاد کوئی نہیں او گناہ نہ کریا دے میرے آقا فرمان دینے جڑا بندہ گناہ کردہ ہے اللہ او دے دل اندروں اپنی محبت کر لیں دینے آخری نقصان سنیا دے آخری 2-3 منٹ توجہ کریا دے میرے آقا فرمان دینے جیڑا بندہ گناہ کردہ ہے آج کئی بندے کئی نے کاری صاحب لکھاں کمانے لیکن برکت کوئی نہیں میرے آقا فرما دینے جیڑا بندہ گناہ کردہ ہے اللہ او دے رزق اندروں برکتاں اٹھا لیندہ ہے اللہ او دی معیشت نو تنگ کر دیندہ ہے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا فرمایا جڑا گناہ کردہ وے اللہ رزق تنگ کر دینے اور جڑا گناہ کردہ ہے اللہ شکل بھی وگار دینے اللہ نسل بھی وگار دینے تے جڑا نیکی کردہ ہے اللہ او دی شکل بھی سونی کر دینے اللہ او دی نسل اندروں عبدالغنی شاہ اللہ وقت دے امام پیدا کر دیندہ ہے اور نیکیاں کریا کر اللہ نے دنیا تے پھیلے آئے اللہ دیاں بغاوتاں کرنے اللہ دیاں نافرمانیاں کرنے او مسلمانوں پتہ دینا ہر گناہ اسی کرنے لیکن اللہ پھر بھی رزق عطا کری جاندہ ہے اوہ اللہ نو تو نال بڑا پیار ہے او مسلمانوں ہے کوئی انج دا دن جس دن رات نو اٹھے آویں تے مسلح ڈا کے اللہ کلو معافی منگی ہوئے اوہ اٹھیا کر اپنے گناہاں دی معافی منگیا کر اللہ بڑا رحیم توجہ
توجہ کرنا ذرا اے دسو سارے جگ نو بنان والا کون ہے کہو کون ہے سارے جگ نو بنان والا کون ہے اے سونے چہرے سجان والا کون ہے آخری جملے سنے آدھے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے اے وکھوں وکھ صورتا سجان والا کون ہے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے اللہ دے کمال سنیا دے میرا ایمان ہے تو آڈا بھی دل ٹھڑ جائے گا اللہ دے کمال تے قدرتا سنیا دے مریم نو بیٹا دے اللہ دے کمال نے اولاد زکریہ منگے آگے چٹے وال نے اولاد زکریہ منگے آگے چٹے والے اللہ عبدالرشید صاحب دی عمر دراز فرمائے اولاد زکریہ منگے آگے چٹے والے مل کے بولے آجے 12 پتر یعقوب نو عطان والا کون ہے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے آخری جملہ تے گل ختم ہے حضرات مل کے بولے آجے اور جنہوں اللہ ملانا چاہے انہوں کوئی جدا نہیں کر سکتا تو سا کہنا گل کیڑی پہ کر دے ہو حضرت یوسف دے پراوہ نے کھو اندر سٹیا کہ باپ یعقوب یوسف نال بڑا پیار کر دائے باپ یعقوب یوسف نال بڑیاں محبتاں کر دا یوسف نو کھو اندر سٹاں گے باپ ساڑھے نال پیار کرے گا اے کھو بیچ سٹن پائی یوسف پیارے نو مڑ کے نہ بیکھن پیچھے ابے بیچارے نو کئی بندے روندے نے کری سب دعا کرے آجے میرا پتر ڈنکی لا کے بار گیا ہے اور جنہ دے لال زندہ آمن تے اکھاں دے سامنے ناول اللہ دی قسم کدو نیندرہ پہندیاں نے حضرت ایوب دیاں حضرت یعقوب دی حضرت یعقوب دی اکھاں دی بنائی ٹھور گئی اے پتران دے دکھ ماپیاں کولوں ویکھے نہیں جاندے اے ویکھی آج جنانو اللہ ملانا چاہے اے کھو ویچ سٹن پائی یوسف پیارے نو مڑ کے نہ ویکھن پیچھے ابے بیچارے نو 40 سال بعد کنے سال بعد 40 سال بعد یوسف یعقوب نو ملان والا کون ہے اللہ تو آٹی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے صبح میں جمعہ پڑھانا ہے انشاءاللہ ہوگے نا انشاءاللہ تو ہم وعدہ کیتا ہے انشاءاللہ آیا دے اللہ پاک تو آٹا آؤنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے